حسنیا جھلیا تھا نہیں۔ اوہ تے پٹھیاں والے، پٹھیاں والے۔ پٹھیاں والے۔ ہاں۔ ہے اوہ ٹھیک جی اگے پچھے؟ اوتھے ہی پٹھیاں وچ ہی۔ چلو فیر میں اوتھے سدری پٹھیاں دی وی لینی اے۔ اودھر پٹھے پیا وڈھدا اج۔ آ ٹور گا کھوتی گا۔ السلام علیکم جی گوندل صاحب۔ او پچھے کون اے کوئی سلامے والا؟ او یار میں تے رجھیا ای کھوتی کوئی۔ وعلیکم السلام۔ دوجا دیہاڑا تینوں سنیہا گھلیا ہویا، داڑھی مننی نکے نوں گھلیا۔ او تاں ہی آ گیا اج۔ فوتگیاں تہاڈیاں مکدیاں ہی نہیں۔ او کے کریے، مجبوریاں ہوندیاں ساریاں۔ کھوتی وی نال ہی لے آیا، پٹھا کوئی نوں ساڈے کول۔ او کوئی نوں ساڈے کول اگے پٹھے کوئی نوں ہے۔ ایہہ نہ اوتھے اڑاؤں گا کدائیوں۔ تے آ کر کوئی داڑھی دوڑھی دا سیگا کر، میں پار جانا اے۔ ویاہ اک، اوتھے پر اڑا آیا۔ ایتھے بہہ جاواں؟ ایتھے بہہ جاواں، ایتھے نلکا کون نہیں تے سامنے لے۔ نلکے دا کی کرنا ای؟ آ پانی دے گھٹ لینا۔ وتر لانے؟ ہاں، وتر۔ اوئے، ایتھوں کھالے توں بھر لے کے نلکا ہن نیائی وچ کتھوں آیا؟ او یار۔ ایتھوں آ پر، ایتھوں بھر لے۔ آ کھال بند، ایتھوں بھر لے پر۔ پانی بڑا ٹھنڈا وا، چلو پالا نہ لگ جائے، بہت ٹھنڈا اج۔ بڑا ٹھنڈا پانی۔ اے ری کونی ڈاکٹر۔ ہور تے کل کتھے مرنا ہویا او کل؟ کل ایتھے پرا پرانی پنڈی والا س۔ ہیں؟ پرانی پنڈی والا۔ ہلا، ہلا، ہلا۔ ہور؟ اودے آئی کوئی۔ ہاں، ہاں۔ تے زیادہ کنے نہیں ہون؟ جد تک ماشاءاللہ چار پتر نیں۔ جان جان کے سٹی آؤنا ایں توں۔ نہیں، نہیں، ایہہ غریبی دا کم ایہی ہوندا اے۔ ہاں، ایہہ گل انج۔ ہاں۔ تے انج ویلے سویلے آ جایا کر، میں ہن کل جانا آ۔ ہاں۔ او بھائی ہوری سارے ٹر گئے ہن کل۔ ہلا۔ با بیلی کے وی پروں۔ تے میں مڑ رہ گیا، میرا حالت ہی کوئی نہ، میں آکھیا کوئی ہن جیہڑا نہیں۔ چلو فیر اج کل خط کرنے آں نا۔ آیا ہی کوئی داڑھی اج فیر ہو آنے آں فیر جا کے۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ ہور سب؟ پار وی چکر لگی؟ پار وی لگدا رہندا چکر۔ ہاں۔ تے کی بنیا جنا انہاں دا سنیا ڈنکی لا گیا نکا؟ او ڈنکی لا گیا۔ تیرا چھور؟ ہاں، لا گیا ڈنکی لا۔ ہلو، اپڑیا نے؟ اجے نہیں، راہ چ اجے۔ ہاں، ہاں۔ آ کوئی نیڑے لگا کھڑا اے۔ ہے نا، غربت وی پھس کے لمب کڈھ چھڈی ہوئی۔ واہ، اودے وی کوئی نہیں۔ ہاں جی۔ اوہدا چاچا دا پتر اگے امریک نہیں اوتھوں آیا؟ ہاں، اوتھوں آیا اک واری۔ ہاں، ہاں، ہاں۔ ایہناں نوں فیر وی خیال نہیں آیا، ٹور چھڈیا نے۔ او واہ، ایتھے وی واہ کوئی نہیں نا۔ ہاں۔ ایتھے وی تینوں پتہ سارا چھوڑ جیہڑے راج، ہاں، ڈنڈی تے رولا تے، آ دھر چھڑیا فون باہروں آئی میرا۔ فون باہروں آیا۔ ہاں، ایہہ دھر چھڑ ایتھے۔ چلو، ایہہ باہروں آئے، اسی وی لے لاں دے۔ آ نہیں، میں مڑے نا گھلدا اے تیرے جوگا نا اک فون۔ ہن فون آؤنا اے اوہدا، فیر ہی فون آؤنا اے۔ جے فون اوہدا آیا تاں میں آکھاں گھلیا تیرے جوگا۔ کیوں فون ہوندا تے فون تے رابطہ ہو جانا، چھوڑو، نہیں سنیہا گھلنا۔ اوئے بہن جی۔ او پے ہن کی پیا کرنا، ہن مکن وی دے۔ یار، بلیڈ پانا پیا نا۔ ہاں، بلیڈ والا استرا لے آندے۔ ہن بلیڈ۔ اگے باغ دی وٹی والے استرے ہوندے ہن۔ ہاں، ایہہ باہر رگڑ کے نا۔ ہاں۔ تے جیوں جاں دھردے ہن تے تیوں تیوں جٹ چیندا جاندا اے۔ ہاں، ہاں، ہن تھوڑا جیہا کم ایڈوانس ہو گیا نا۔ فیشن جاوے۔ ہن تے صاحب فیشنی داڑھی بناواں کہ؟ اویا ہن جے کر چھڈ کوئی سوہنی جیہی بنائی۔ ہاں۔ ہاں۔ آہ تھوڑا دھون تاں رکھو نا، باہر ہیٹھاں نا۔ ہاں۔ ہاں، ٹک کیہڑے پاسے سستے پٹھے وڈھنی وڈھنی۔ پٹھے کھڑنے او لے لئیں۔ او یار نہیں۔ او لے لئیں، اتھوں لے لئیں، او تہاڈا نائیاں دا بڑا طریقہ اے، داؤنی تے استرا دھر کے۔ الا یار، ٹھیک اے۔ او اتھوں وڈھ لئیں چار ستریاں توں وی۔ ٹھیک اے۔ ہاں۔ آ تھلے کریں نا۔ تھلے کر نا، اک منٹ آ با۔ لے بھائی، آ ویڈیو نہیں جیہڑی، ایہہ آ بڈھیاں نوں وی وکھاویا۔ ایہہ نائیاں دا اوہی طریقہ اے، جے داؤنی تے رکھ لیندے نا ایتھے استرا، موہنا دے دسو پٹھے تاں کتھوں وڈھنے۔ سمجھ آئی اے؟ تے باقی ہسدے رہوو تے وسدے رہوو۔ تے بچیاں نوں گلاں دسدے رہوو۔ تے کیاں گلاں دسدے رہوو۔ چنگا۔